وقت دا ایک وفد آیا آ کے التماس کردا ہے، عرض کردا ہے کہ جناب ساڈیاں فوجاں، ساڈے لشکر، ساڈے واصلیاں، ساڈے توڑے اشرفیاں دے، ساڈے اسباب، ساڈی صلاحیتاں حاضرن تواڈے واسطے تے تسی انقلاب لے آؤ، خروج کرو، ظالم شاہی دے خلاف تسی تبدیلی لے کے آؤ۔ پاک امام دے غلام رفقا انہاں پرانیاں دی ضیافت دا اہتمام پہ کردے ہاں، تندور بلیا ہویا ہا روٹیاں واسطے، اگ بھڑک دی پیا۔ پاک امام نے اس وفد دے سربراہ نے اکھ چاہ کے ویکھیا تے فرمایا بچہ آج میں تندور بلدا پیا ہے نا، اے دے وچ دھڑک مار، اے دے وچ دھڑک مار۔ اس آخیا سائیں خیر ہے تانوں، تسی یہ کی گل کردے پئے ہو؟ بھام بڑ بھڑکدے پئے، اگ دے علاوہ روشن ہیں، تسی کیویں گل کردے پئے ہو؟ آ فرمایا بچہ دھڑک مار۔ اس آخیا نہیں سائیں تسی کیوں دی گل کردے پئے ہو؟ آپ پھر فرمایا تو مار وچ دھڑک۔ ہو سکے سائیں آگے آقا کریم رسول امین صلی اللہ علیہ وآلہ وسلم دے انوارات و برکات دے مظہر کامل پاک معصوم علیہ السلام نے فرمایا او بچہ جیڑا تنور بلیندا پیا وچ مار دھڑک نہ آگ دے وچ۔ اس چھالاں آپ دی گل مکی نہیں، آپ اس وچ دھڑک جاندا کیتا۔ جب تک پاک امام نے چاہیا نہیں، جب تک انہاں دی دوبارہ انہوں یاد کرن دی موج نہ آئی، جب تک طبیعت نہ آئی، جب تک دوبارہ نہ بلایا نہیں، وہ آگ وچ کھلا لیا اس بلدے تندور دے وچ۔ آپ نے پھر کچھ عرصے تو بعد، کچھ لمحہ منٹا سیکنڈا تو بعد فرمایا بچہ باہر آ جا۔ او خادم باہر آ گیا، آپ اس گروہ دی طرف اکھاں کر کے ڈٹھا، توجہ ہے وہ جڑے وفد آئے ہے نا سرداراں دا، آپ فرمایا تانوں مینوں تواڈے گٹو توڑے اشرفیاں دی لوڑ کائی نہیں، تواڈیاں تلواراں سپاہیاں دی لوڑ کائی نہیں، تواڈے سانگے گاڈے جوڑاں دی لوڑ کائی نہیں۔ ایس یقین تے 72 بندے مینوں دے دیو، میں تانوں انقلاب آن دینا۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ ایس یقین دے بندے 72 بندے تسی مینوں دے دیو، تانوں میں انقلاب آن دینا، سسٹم چینج کر دینا۔ او چپ کر کے ٹکر کھا کے تے وگ گئے۔ عزیزان ذی وقار، بسم اللہ، عزیزان ذی وقار، صاحب یقین ہونا بہت بڑی کوالٹی ہے، بہت بڑی توفیق الہی ہے۔ ہن اس وقت پوری ملت اسلامیہ دے وچ صاحبان یقین دی فکر کوئی نہ، تعداد کوئی نہ، توجہ ہے، صاحبان یقین دی تعداد کوئی نہ۔ عزیزان ذی وقار، تب تک ساری تقدیر قوم دی نہیں بدل سکتی، تب تک ایسی رفت نہیں پا سکتے، سماجی استحکام اور اسی تہذیبی برتری حاصل نہیں کر سکتے جب تک اپنے گھراں دے وچ، اپنی صفاں دے وچ، اپنے معاشرے دے وچ صاحبان یقین دی کثرت تیار نہ کریے۔ ہن اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ میں کمٹمنٹ کیتی آ، اللہ سائیں تو مینوں ایک مسند تے بہایا ہے تے تیری دتی ہوئی توفیق نال میں بھیڈاں دے ایڑ کائی نہیں ولنے،
میں واڑا بندیاں دیا کائی نہیں ولنی ہاں رسول پاک دے 317 ساتھیاں جنگ بدر دے وچ انہاں دی نسبت دے نال نہ دی میں 1313 صاحبان یقین تیار کرنے اپنی لائف دے وچ تو جدو اللہ خائیں تو خوش سے نا کہ جنیا تو دنیا تے کیا تے کیل لے کے آیا تو میں اے عرض کر سکاں گا من توفیق دے کہ میں اکھاں اللہ خائیں اے 313 صاحبان یقین اے میں تیار کیتے اے میری اچیومنٹ پئی سبحان اللہ تو وہ جڑے 313 میں منگدا رہنا نا جی انہاں وچ ایک بندہ اے غلام باقی بھی شکریہ سر انشاءاللہ اور بھی انشاءاللہ عوابن پہ اے انشاءاللہ یقین و برکت فیض و فضل دے بہت بلند مقام تے پہنچن گئے اور انشاءاللہ کنز الخطبہ اور بہت بڑے عظیم سکالر بچہ بن سی انشاءاللہ چاہے تو بھی نہ چاہے تو بھی قدرت نے بہت بلندی دی طرف خدمت دین اور ترسیل و تقسیم فیض مصطفیٰ نے بہت بڑا ذریعہ لا بنا عزیزان سی وقار یہ تمہیدی گفتگو آواں میں اپنے چیپٹر دی طرف غلام باغ صاحب میں نے فرمایا کہ تسی خطاب بھی کرنا ہے اور دعا بھی کرنا ہے پھر بار بار نے فرمایا دعا بھی کرنی ہے خطاب بھی کرنا ہے گفتگو میں کر دیتا اور دعا جڑیے وہ فضیلت ماب جناب حضرت سید پیر محمد انور شاہ صاحب مدد العالی جلوہ گاہ انوارات و برکات آپ دعا فرمیشن گئے ساری محفل دی رونق صاحبزادہ والا شان حضرت پیر رشید احمد شاہ صاحب دی عمدہ خوشبو دے حامد پیر ساجد علی شاہ صاحب اللہ تبارک و تعالیٰ انہوں مجدد معرفت اور طریقت بنائے اور باقی سادات نظام سب دی بارگاہ دے وچ اور حاضرین دی بارگاہ دے وچ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ عزیزان ذی وقار ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں رسپیکٹ ادب اللہ چاہتا ہے کہ بندہ بندے دی کرے اور پھر اللہ چاہتا ہے کہ بندہ اپنے ماں پیو دی بے پناہ رسپیکٹ کرے روایات سیدہ وچ کھاندے پیو روٹی تے کھانے دے جس حصے تے توڑے پیو دی اکھ ہوئے او تے ہاتھ ودھاون دی تانوں اجازت نہیں دوران خوراک کھانا کھان دسترخوان تے جیڑی مونگری دے وچ جیڑی روٹی دے وچ اسی کھانا کھاندے پئے ہیں جس خان تے نگاہاں پویں کہ ابا ادھر دھیان ادھر بوٹی دے رہی ادھر آلو دے ٹکڑے دے رہی اسیسمنٹ کر لینا بندہ آئیڈیا کر لینا ہے جیدے ابا پیو دی اکھ ہوئے اس گراں تیرا ہاتھ ودھاون والا درجات دی منزلت تو پیچھا رہ ویندا ہے او دے درجے گھٹ ویندے نے عزیزان ذی وقار والد صاحب والدہ صاحبانو ایک دفعہ جی کرنا ابا جی اماں جی ایک دفعہ جی کرنا اللہ تبارک و تعالی بندے تو دوزخ اتنی دور کر دیندہ جتنے لان دے تو لے کے چڑھ دے تک رسا سبحان اللہ برادران اسلام پاک فرمانے علی شان تو سی اپنے ماں تے پیو نو ویکھو ٹھڈے روح نال ٹھہرے ہوئے چھری ہوئی طبیعت نال او ٹھر کے ویکھو آنکھ جھپکن تو پہلے اللہ رب العزت ایک مقبول حج دا ثواب عطا کر دیتی اور پھر ایک نشستے چ 2 دفعہ 3 دفعہ 4 دفعہ 5 دفعہ 7 دفعہ 8 دفعہ 10 دفعہ جتنی دفعہ تسی اکھاں چھپکائی جاؤ آئیں کیتی جاؤ اکھ چھپکاونا جھمنا سمجھ دیو نا سیکنڈ 2 سیکنڈ دا کام ہے اور جتنی دفعہ اکھاں جھپک دیاں جاسن اتنے حج دا ثواب مقبول حجاں دا ثواب ساڈے نامہ اعمال وچ داخل ہوندا رہے برادران اسلام
رسول پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے دین دے وچ اتنی زیادہ رسپیکٹ ہے، اتنی زیادہ رسپیکٹ ہے، بیٹا مجاز ہی نہیں اپنے پیو دے منہ در ویکھے، اپنے پیو یا ماں دے منہ در اکھی چاہ کے سر چاہ کے ویکھے. یہ جو سٹرکچر آف ادب ماں پیو دا دیتا ہے نا ساری دین نے، ساری شریعت نے، ساری روحانیت نے، وہ دے وچ اجازت ہی نہیں سانوں کہ اسی ساڈی وقت دی معراج ہے کہ ساڈی اکھاں ہمیشہ ساڈے ماں پیو دے پیراں دے وچ مرکوز رہیں، انہاں دے جوڑیاں پاکاں تے ساڈیاں اکھاں ٹکیاں رہیں. یہ ساڈے وقت دی معراج ہے. برادران ملت، سکول دا ایک چپڑا سیے، اس گل میں پائی سمجھیے، سکول دا ایک چپڑا سیے تے وہ ہیڈ ماسٹر دی کرسی تے بہن دا مجاز ہے جی. درجہ چہارم دا ملازم اپنے اس دفتر دے سربراہ دی سیٹ دے بہن دا مجاز ہے. ایویں والد دی منہ چ نکلن والا تھوک غلط بھیڑی شے پئی، اس تو مڑ بھیڑی شے گلے دا کھگار، گردن دا کھگار اندروں جا نکلدا بلغم، اس تو کم تر درجے دا ہے. عزیزان جی وقار پھر جڑی ناکی چ رطوبت نکل دیے اس تو کم تر درجے دیے. عزیزان جی وقار پھر او دے جسم دی پیپ اس تو کم تر درجے دیے. پھر خون کم تر درجے دا، اس تو کم تر درجے دا پیشاب پخانہ ہے. برادران اسلام، شرکائے مجلس، اپنے والد دی وجود دی سب تو جڑی کم تر چیز ہے، سب تو کم تر گھٹیا تر بہت پست تر معیار جڑا وہ لکوڈ ہے، اس حالت چل رہا ہے تو تینوں اجازت نہیں، تو میری مسجد تے آ، تینوں اجازت نہیں، پرمیشن نہیں، تو میرے قرآن نو ہاتھ لا، تو میری اور لمبی لسٹ ہے، تو اے نہ کر، اے نہ کر، اے نہ کر. اللہ اوائڈ کرنے لگ پوندا، پریڑے ہو، اللہ دے مزاج اوائڈ کرنے لگ پوندا، پریڑے ہو، پریڑے رہو. ہن بچے بیٹھن میں نام نہیں لیندا، العقل تکفی الاشارہ. ہن پیو دے اس کام تر وجود دے سب تو کام تر میٹیریل دی آپاں پائے، وہ ساڈی فاؤنڈیشن ہے، وہ ساڈی بیسمنٹ ہے، وہ ساڈے ہون، ساڈے ظہور تے ساڈے بنن دا سبب ہے. توجہ ہے، اپنے پیو دے پنڈے دی سب تو کام تر چیز وہ ساڈے ہون دی بنیاد ہے. اور پھر ماں دے میں درجہ بدرجہ فلانی شے اس تو گھٹیا، فلانی شے اس تو گھٹیا، فلانی شے اس تو گھٹیا، جیڑی رطوبتاں اور جیڑے مادے جیڑے او کم تری دے ہیٹھلے درجے تے ہیں والدہ محترمہ دے، وہ ساڈی خوراک ہے. وہ کی ہیں پہ ساڈی خوراک. ماں پیو دے وجود دے سب تو ناقص سمجھے جاون والے اجزاء دا اسی نتیجہ ہے پہ. پھر تھوڑا جی اگر حقیقت اپنے منجیے ڈنگوری پھیریے گریبان جھانکیے تو اسی اس گل دے مجاز ہی نہیں کہ اسی پیو دے کو چیڑے ہو بھی اسی ماں دے کو چیڑے ہو بھی. عزیزان جی وقار، او درجہ چہارم دی اوقات ہے کہ وہ اپنی ہاتھ تک رہے، چپڑا سی دی اوقات ہے وہ اپنی ہاتھ تک رہے، ہیڈ ماسٹر دی کرسی سے بہن دی کوشش نہ کرے. برادران اسلام، پھر اگلی گل، اپنے والدین نو اے سی لوا کے دے دینا، انہوں دے کمرے ہیٹر لا دینا، اچھیاں منجیاں بسترے دے دینا، وقتاً فوقتاً چنگے سوٹ تے پکڑے کو کے دے دینا، حق ادا نہیں ہوندا، حق ادا نہیں ہوندا. دعا دے سٹیپس ہیں. ایک دعا ہے وہ جڑی ایک لبا تو نکل دی ہے، لفظاں دے وچ زبان تو جاری ہوندی ہے. ایک دعا دی قسم جڑی سوچے چوں نکل دی ہے، دماغ دے وچوں نکل دی ہے. ایک دعا دی قسم پئی جڑی دل چوں نکل دی ہے اور بے ساختگی نال نکل دی ہے، اور او پر نہیں رکھ دی، پر طاقت سے پرواز رکھ دی ہے. عرش کراس کر ویندی ہے، سات اسمان کراس کر کے وہ عرش کراس کر ویندی ہے. وہ جڑی بے ساختہ دعا ہوندی ہے دل چوں نکلی ہوئی. ایویں ماں اور باپ دی دعا اپنے اولاد دے حق اس زمانے دے سب تو وڈے تو وڈے تو وڈے تو وڈے تو وڈے تو وڈے ولی تو زیادہ مؤثر ہے پئی. دعا بھی اور بد دعا بھی. دعا بھی، ماں دی دعا
اور باپ دی بد دعا زمانے دے سب تو بڑے غوث کلندر تو زیادہ افیکٹو ہوندی ہے، اثر انداز ہوندی ہے اپنے اولاد دے حق وچ۔ عزیزان جی وقار، توجہ ہے ساقی صاحب، آپ کا مجھے اشارہ کرنا ہے، مجھے بتانا ہے وہ جب آپ کی تنظیم کمپلیٹ ہو جائے گی، بس پھر ایک آخری گال جی۔ عزیزان جی وقار، حضرت ابو اللیث سمرقندی، حضرت ابو اللیث سمرقندی او صوفیاء، علماء، اہل طریقت اور اہل شریعت، ان دوواں دیو انتہائی اساسی اور بنیادی شخصیت ہیں۔ آپ دی کتابہ پڑھ کے عالم بن دیں اور آپ دی کتابہ پڑھ کے عارف بن دیں۔ آپ کو لوکاں پوچھیا حضرت ایڈا پورشی کو آپ نو مقام کیویں ملیا، ایڈی آپ منزلت فضیلت کیویں فیض ہوئے؟ آپ اے نہیں آکھیا کہ میں لمبیاں نمازاں پڑھیاں، میں لمبیاں رکعتاں پڑھیاں، میں وڈے جوت کیتے۔ آپ فرمایا ایک رات میں عشاء دی نماز پڑھتا پیا ہوں اور فرض پڑھن تو بعد نوافل سنت پڑھ رہا ہوں، تو میری والدہ میں بلا کے مخاطب کر کے آخیا بیٹا پانی لایا۔ میں وہ پڑھتے ہوئی نماز کا پروسیس روک دیتا، نماز چھوڑ کے کٹورا چایا، والدہ دے حضور آیا پانی پیش کرنے واسطے۔ میں جو ویکھیا نا وہ والدہ اما حضور سہ گئے۔ پھر مینوں خیال گزریا کہ میں واپس لوٹ جاواں، اپنی نماز پوری کراں۔ مڑ خیال آیا متا میں نماز چواں تو مڑ ماں پانی منگے۔ ایک خیال آوے ہٹ جاواں، دوسرا خیال آوے ہونے ماں متو پانی مانگ لوے، ہونے متو ماں پانی مانگ لوے، ہونے متو ماں پانی مانگ لوے۔ ایسے متو ہونے جاگ پوے دے وچ اٹھایا تانا بے ادبیے تگیا تانا متو موڑنا مانگ لوے۔ او رات پوری سائیں کھلوتیاں پیالے ہاتھ پھدیاں گزر گئی۔ تو جدو پچھلی رات مؤذن اذان دیتی نا، صبح دے مؤذن پچھلی رات دے مؤذن بانگ دیتی، سبحان اللہ اس دور دیاں ماما تو یہ بغیر سپیکر دے وانگاں دے اکھ کھل ویندیا۔ آئی کہ استاد غلام قادر بانگ پڑے سپیکر دے میری اکھ نہ کھل دی ہوئی۔ عزیزان جی وقار، او صبح دے مؤذن اذان دیتی تو او آنکھ جو کھلی نا، انہاں ویکھیا پوتر کھلوتا، نہ کیا پوتر خیر نال کیویں؟ آپ نے عرض کی اماں تو سا پانی منگیا، پوتر پوتے عشاء لے منگیا، ہن صبح ہو گئی اماں اس سے ویلے دا کھلا۔ ماں اٹھی بسم اللہ پڑھ کے پیالہ پھدیا، منہ نال لایا، پانی پی کے پیالہ ہٹایا۔ حضرت ابو اللیث سمرقندی فرمائندے پہلے میں کے ہوں مڑ کے ہو گیا، مڑ چھڑا کے نہ ہو گیا، کے تو کے ہو گیا۔ اللہ تبارک و تعالیٰ سانو بھی والدین دی خدمت کر کے کے تو کے ہون دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاء